ماشاءاللہ اج دا پروگرام، اج دی یہ پاک محفل جدے اندر تواڈے سامنے مولانا طارق حافظہ اللہ تعالی اور بھائی عبید اللہ شاکر حافظہ اللہ تعالی اور مولانا عبداللطیف سرور حافظہ اللہ تعالی، قاری ضیاء الرحمن فاروقی حافظہ اللہ تعالی اور حکیم محمد انور صاحب ماشاءاللہ ساڈے بزرگ سٹیج تے موجود نے۔ اللہ پاک انہاں سب دی عمر اندر برکت عطا فرمائے، اللہ پاک صحت والی تندرستی والی لمبی عمر عطا فرمائے، اور اللہ تبارک و تعالی انہاں دا آنا اور محفل دے اندر شرکت کرنا اللہ پاک ذریعہ نجات بنائے۔ تو ہن میں بلا تاخیر دعوت خطاب دواں گا ساڈے آئے ہوئے مہمان مفکر اسلام، قائد مرکزیہ، داعی کتاب و سنت حضرت مولانا مفتی کفایت اللہ شاکر حافظہ اللہ تعالی کہ تواڈے سامنے قرآن و حدیث دی زیاباریاں دے نال ساڈے قلوب و ذہان نو منور فرمان حضرت مولانا مفتی کفایت اللہ شاکر حافظہ اللہ تعالی۔ الحمدللہ الذی لم یتخذ ولدا ولم یکن لہ شریک فی الملک وَلَمْ يَكُنْ لَهُ وَلِيٌّ مِّنَ الذُّلِّ وَكَبِّرْهُ تَكْبِيرًا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني علما رب زدني فهما۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول ولا تبطلوا أعمالكم۔ وقال رسول الله صلى الله عليه وآله وسلم من عمل عملا ليس عليه أمرنا فهو رد
او کما قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم۔ محترم بزرگو، عزیز بھائیو، آج دی اے پیاری بزم خوبصورت محفل جو جامع مسجد عائشہ صدیقہ کھرڑے والے دے اندر الحمدللہ انعقاد پذیر ہے۔ میرے تو پہلے علماء اکرام تواڈے نال خطابات فرما چکے نے، اور میرے بعد انشاءاللہ برادر عزیز حضرت مولانا حافظ سیف الرحمن عاصم صاحب انشاءاللہ تفصیلی خطاب فرمان گے۔ میں دل دی اتھا گہرائیاں تو ممنون اور شاکر ہاں برادر اکبر، برادر حقیقی، اپنے محسن مربی جناب چودھری عبید اللہ شاکر صاحب حافظہ اللہ تعالی، برادر عزیز حضرت مولانا قاری محسن شہزاد صاحب، حافظ یاسر انصاری صاحب، مولانا عبداللطیف سرور صاحب، اس مسجد دی انتظامیہ، نمازی حضرات، اپنے بزرگاں اور بھائیاں دا جنہ دے حکم دی تعمیل اندر اللہ تعالیٰ نے اج لقاء سما دا موقع عطا فرمایا ہے۔ اللہ سبحانہ و تعالیٰ ساڈا مل بیٹھنا، سننا سنانا اپنی بارگاہ اقدس اندر قبول فرما کے ساڈے سب واسطے نجات دا ذریعہ بنائے۔ تسی تمام احباب چھوٹے بڑے سب مبارکباد دے حقدار ہو۔ شدت دی سردی دے موسم اندر اللہ تعالیٰ دے کارنوں تسا رونق بخشیے، نماز عشاء ادا کر کے اللہ دے کار دے اندر تشریف فرماؤ۔ اللہ سبحانہ و تعالیٰ اپنی رحمت فرما کے تواڈے تمام احباب دے گھرانوں آباد فرمائے، گھران دے اندر اپنی رحمتاں اور برکات دا نزول فرمائے۔ بلا تاخیر اور بلا تمہید چند ضروری گزارشات اللہ دی توفیق نال عرض کراں گا۔ دنیا دا ہر فرد و بشر چھوٹا ہے یا بڑا، امیر ہے یا غریب، شاہ ہے یا گدا، غلام ہے یا آزاد، مرد ہے یا عورت، عالم ہے یا ان پڑھ، نمازی ہے یا غیر نمازی ہے، دنیا دا ہر فرد و بشر چاہتا ہے میں جڑی نیکی کراں، اچھائی کراں، بلائی کراں، وہ اللہ دی بارگاہ دے اندر مقبول ہو جائے۔ اللہ تعالیٰ میری نیکی نو قبول فرما کے مینوں قیامت والے دن اپنی جنت دا داخلہ عطا فرما دیں۔ بڑی اچھی خواہش ہے، بڑی اچھی سوچ ہے۔ اللہ سبحانہ و تعالیٰ تمام احباب دے چھوٹے بڑے تمام اعمال اپنی بارگاہ اندر قبول فرمائے، اور قیامت والے دن اللہ تعالیٰ نجات دا ذریعہ بنا کے اپنی جنت دا حقدار بنائے۔ اعمال دی قبولیت واسطے بنیادی اور ضروری چند شرائط نے۔ انہاں شرائط دے بغیر اللہ تعالیٰ عمل نو اپنی بارگاہ اندر قبول نہیں فرماندے۔ عقیدہ دی درستگی، انسان عقیدہ توحید تے کاربند ہوئے، اللہ تعالیٰ دی ذات، اللہ دیاں صفات، اللہ دی عبادت، او دے اندر کسے نو شریک کر کے شرک دا ارتکاب نہ کرے، بلکہ کامل موحد آدمی رسول کریم علیہ السلام دی ختم نبوت تے ایمان رکھن والا، صحابہ دا اکرام کرن والا، اہل بیت دا احترام کرن والا، آخرت دے عقیدے تے یقین رکھن والا، یہ بنیادی باتاں نے۔ ان بنیادی باتاں دے بعد
بہت ساریاں دیگر شرائط دے نال نال ایک بڑی بنیادی شرط اعمال دی قبولیت واسطے صرف وہ ذکر کرانگا، عمل دا نبی کریم علیہ السلام دی سنت دے مطابق ہونا۔ اگر ساڈا کیتا ہویا عمل سرور کائنات علیہ السلام دے طریقہ دے مطابق نہیں، آپ دی سنت دے مطابق نہیں، بظاہر و عمل کنا پیارا کیوں نہ ہوئے، خوش نما کیوں نہ ہوئے، ساڈے دل نو بہت اچھا لگن والا کیوں نہ ہوئے، اگر وہ عمل سرور کائنات علیہ السلام دی سنت تو ثابت نہیں تو عمل اللہ دی بارگاہ اندر قبول۔ اللہ سبحانہ و تعالی کتاب خدا قرآن مجید اندر ارشاد فرماندے نے، فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ۔ اے کائنات دے لوگو، اساں تواڈے واسطے مدینہ دے تاجدار، سارے نبیاں دے سردار، محبوب پروردگار، آقا نامدار جناب محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات نو، آپ دی سیرت طیبہ نو تواڈے واسطے بہترین نمونہ بنا دیتا ہے۔ آپ تواڈے واسطے اسوہ تے قدوہ نے، آپ تواڈے واسطے آئیڈیل ہستی نے، آپ تواڈے واسطے بہترین نمونہ تے اسوہ حسنہ نے۔ تواڈے اعمال دے اندر تواڈی عبادت، تجارت، اعمال، اخلاقیات، معاملات، غمی خوشی، چلنا پھرنا، اٹھنا بیٹھنا، غرضے کے تمام معاملات دے اندر سرور کائنات علیہ السلام تواڈے واسطے بہترین نمونہ نے۔ اپنی عبادت، اپنے معاملات، اپنی تجارت، اخلاقیات، سارے معاملات دے اندر سرور کائنات علیہ السلام دی نقل مارنی ہے، آپ دی اتباع کرنی ہے، آپ دا کہنا مننا ہے، آپ دی اطاعت تے آپ دی اتباع، اے بنیادی بات ہے۔ اگر اطاعت نہیں، اگر آپ دی اتباع نہیں تے تواڈا کیتا ہویا کوئی عمل اللہ دی بارگاہ اندر قبول ہو سکدا۔ سورہ محبت نال درود پاک پڑھو صلی اللہ ہو، بلند آواز نال درود پاک پڑھو صلی اللہ ہو۔ یہ دے بھئی شرمان والی کیڑی گل ہے؟ اللہ دے پیارے حبیب علیہ السلام ارشاد فرماندے نے، جیڑے میرے امتی میرے تے کثرت نال زیادہ تو زیادہ درود پاک پڑھنے والے نے، اللہ قیامت نو انہاں نو جنت دے اندر میرا ساتھ عطا فرمائے گا۔ اس واسطے آپ دا نام پاک آئے تے محبت نال درود پاک پڑھیا کرو، اور سانو فخر، سانو اس بات تے بہت زیادہ فخر تے مان ہونا چاہیے کہ اسا اللہ دی توفیق دے نال ساری کائنات دے اندر اللہ نو کلے نو دستگیر مننے ہیں تے مدینے والے کلے نو بدرے منیر مننے ہیں۔ ساڑی سرکار بھی ایک کے، ساڑا دربار بھی ایک کے، لوگاں دے دربار بھی کہیں نے، آستانے کہیں نے، لوگاں دے یہاں سرکاراں کہیں نے، ساڑا دربار بھی ایک کے، سرکار بھی ایک کے۔ اس واسطے آپ دا نام پاک آئے تے محبت نال درود پاک پڑھیا کرو، اور میں تے نگر نگر کریا بستی بستی اس بات دا اعلان کر رہے ہیں، کائنات دے لوگو، در مولا باجوں ساڑا دربار کوئی نہیں، در مولا باجوں ساڑا دربار کوئی نہیں، سونے نبی بنا ساڑی سرکار کوئی نہیں۔ سار مولا اگے بندے نو جھکاؤنا چاہیے دا، اوکھے ویلے رو رو اس نو مناؤنا چاہیے دا، سچے رب بنا سندا فریاد کوئی نہیں، در مولا باجوں ساڑا دربار کوئی نہیں، سونے نبی بنا ساڑی سرکار کوئی نہیں۔ کسے لیٹاں والے اتے دل ڈولدا نہیں، اور کسے لیٹاں والے اتے دل ڈولدا نہیں، سونا آمنہ دا لال سانو بھولدا نہیں۔ کسے لیٹاں والے اتے دل ڈولدا نہیں،
سونا آمینہ دا لال سانو بھولدا نہیں سارا جگ رل کے بھی او دے مولدا نہیں سانو اے ہو جیا کسے دا پیار کوئی نہیں در مولا باجوں ساڈا دربار کوئی نہیں سونے نبی بنا ساڈی سرکار کوئی نہیں یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم اللہ فرماندے نے اے ایمان والو اپنے رب دی اطاعت کرو تے اللہ دے رسول دی اطاعت کرو اللہ دی اطاعت اللہ دے رسول دی اطاعت تو انکار کر کے سرور کائنات علیہ السلام دی اطاعت نو چھوڑ کے اپنے اعمال نو ضائع نہ کرو اور نبی کریم علیہ السلام دی اطاعت حقیقت دے اندر رب دی اطاعت اللہ دا قرآن گواہیاں دے رہے ہے فرمایا وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ مناظر اسلام حضرت مولانا حافظ محمد عبداللہ صاحب شیخو پوری رحمت اللہ تعالی علیہ فرماندے نے حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ تعالی علیہ انہوں نے میں سفر تے جا رہے ہیں دعوت دا سفر تبلیغ دا سفر اللہ رب العزت دی توحید اور امام کائنات دی سنت دے پرچار دا سفر تے گڈی اندر علامہ صاحب فرماندے نے حافظ عبداللہ صاحب قرآن مجید دی کوئی ایسی آیت پڑھو جی دے اندر اللہ تعالیٰ نے اپنے حبیب دی شان بہت زیادہ بیان کیتی ہوئے تے حضرت حافظ صاحب فرماندے نے میں پڑھیا حضرت علامہ شہید دے سامنے وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ اللہ فرماندے نے جڑا میرے حبیب دی مند ہے وہ میری مند ہے جڑا میرے رسول دا کہنا مند ہے میں رب دا کہنا مند ہے جڑا نبی کریم دی اطاعت کردا ہے حقیقت دے اندر رب دی اطاعت کردا ہے کیونکہ اللہ دا قرآن کہندا ہے وَالنَّجْمِ إِذَا هَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ امام کائنات علیہ السلام اپنے لبانوں جنبش نہیں دین دے اپنے نطق تو الفاظ جدا نہیں کر دے جدوں تک اللہ دا پیغام نہیں ہوندہ رب دی وحی نہیں ہوندی حضرات اعمال دی قبولیت واسطے بنیادی شرطے وے عمل نبی کریم دی سنت دے مطابق ہوئے نماز روزہ حج زکاة غمی خوشی معاملات اخلاقیات عبادت تجارت ریاضت غمی خوشی ساری کائنات دے سارے معاملات سرور کائنات دی سنت دے تابع ہونگے اللہ عمل نو قبول فرمائے گا اگر میرا تیرا عمل سرور کائنات دی سنت دے مطابق نہیں تے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ ارشاد فرماندے نے من عمل عملا فلیس علیہ امرنا فہو ردن فرمایا دنیا دے لوگوں جڑا بندہ کوئی عمل کردہ ہے اس عمل دے مطابق سرور کائنات علیہ السلام تو دلیل نہیں مل دی اس عمل تے مدینے والے سرکار دی مور نہیں فہو ردن حضور فرماندے نے او عمل مردود ہے اللہ قبول نہیں کر دے عمل دی قبولیت واسطے شرطے وے سرور کائنات دی سنت دے مطابق ہوئے اور آپ ارشاد فرماندے نے فرمایا صلو کما رأیتمونی اصلی کائنات دے لوگوں نماز پڑھو تے نماز میری سنت دے مطابق پڑھو جڑا نماز ادا کر دے مگر نماز دے اندر قیام رکوع سجدہ تشہد نماز دیاں حرکات و سکنات نماز دے ارکان میری سنت دے مطابق نہیں اللہ عمل قبول نہیں کر دے اور میرے تو پہلا مولانا بے شک اللہ تعالیٰ دی توفیق نال حق بیان کر رہے سن انہوں نے بالکل ٹھیک بیان کیتا ہے جڑا نماز ادا نہیں کردا وہ بندہ مشرک ہے جڑا نماز نہیں پڑھتا وہ بندہ کافر ہے اللہ رب العزت نے کتاب خدا قرآن مجید اندر ارشاد فرمایا ہے فرمایا اقیموا الصلاۃ ولا تکونوا
من المشرکین، لوگوں نماز قائم کرو، نماز دے تارک بن کے مشرک نہ بنو۔ صرف یہ نہیں کہ مشرک ہوئے جڑا غیر اللہ دی نظر دیندہ ہے، نیاز دیندہ ہے، غیر اللہ دی قسم اٹھاندہ ہے، غیر اللہ واسطے قیام کردہ ہے، رکوع کردہ ہے، سجدہ کردہ ہے، وہ بھی مشرک ہے۔ مگر جڑا جان بوجھ کے نماز دا تارک اللہ دا قرآن کہندہ ہے، وہ بھی مشرک ہے۔ انہیں اپنے دل دماغ نو، اپنے نفس نو، اپنی سوچ تے فکر نو اپنا معبود بنا لیا ہے۔ اللہ رب العزت ارشاد فرماندے نے اقیموا الصلاۃ ولا تکونوا من المشرکین، تے نماز دے نیڑے نہیں ہوندا، اللہ دے گھر دے اندر اذان ہو رہی ہے، اللہ اکبر اللہ اکبر، اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان محمد رسول اللہ۔ مؤذن کہہ رہے ہیں حی علی الصلاۃ، حی علی الصلاۃ، حی علی الفلاح، حی علی الفلاح۔ یہ اپنی دکان تے بیٹھا ہے، کم کاج تے بیٹھا ہے، کھیتوں کھلیان دے اندر کم پیا کردا ہے، یہ دوستان دے اندر بہ کے جناب لچر گفتگو پیا کردا ہے، یہ نیٹ کھول کے لوگاں دے نال لغویات فحاشی تے اوریانی دے اندر مصروف تے مبتلا ہے، اللہ دے گھر دے اندر نہیں ہوندا، نماز ادا نہیں کردا، اللہ دے گھر دے اندر آ کے وضو نہیں کردا، با جماعت رب دے گھر دے اندر نماز اندر شامل نہیں ہوندا۔ انہیں اپنے نفس نو، اپنی سوچ تے فکر نو اپنا معبود بنا لیا ہے، تے جڑا رب دی نہیں مندا، اپنے نفس دی مندا ہے، اپنے دل دی مندا ہے، اپنی سوچ دے مطابق چلدا ہے، وہ اللہ رب العزت دی اطاعت تو انکار کر کے اپنے نفس دی مندا پیا، وہ بندہ اللہ نال شرک کردا ہے۔ نماز بنیادی بات ہے۔ اللہ دے پیارے حبیب علیہ السلام فرماندے نے اللہ دی بارگاہ اندر سب تو پہلا سوال نماز دے، سب تو پہلا پیپر نماز دے، سب تو پہلا کویسچن نماز دے، سب تو پہلا ایگزامینیشن ہال دے اندر میرا تیرا ایگزام نماز دے۔ اگر نماز دے اندر کامیابی ہے اللہ رب العزت تمام امتحان وچوں کامیاب کرنگے۔ وَإِنْ فَاسَدَتْ كُلُّهُ، اگر پہلے پیپر اندر ناکام ہو گیا، سارے امتحان وچوں ناکام ہے، اللہ سبحانہ وتعالی انہوں جہنم رسید کر دیں گے۔ استغفر اللہ، معاذ اللہ، ثم معاذ اللہ۔ پانچ ویلے رب دی نماز پڑھ بندیا، شیطان آکھے لگ کے نہ جامی سولی ٹنگیا، اللہ اگے جھکن والے پریشان نہیں ہونگے، اللہ اگے جھکن والے پریشان نہیں ہونگے، عرش دے اوہ شائے تھلے حشر نو کھلونگے، تمہیں پڑھ رنگ جا محمدی چرنگیا، تمہیں پڑھ رنگ جا محمدی چرنگیا، پانچ ویلے رب دی نماز پڑھ بندیا، شیطان آکھے لگ کے نہ جامی سولی ٹنگیا، پانچ ویلے رب دی نماز پڑھ بندیا۔ اللہ سبحانہ وتعالی ارشاد فرماندے نے کتاب خدا قرآن مجید، اللہ رب العزت ارشاد گرامی فرمایا دنیا دے لوگو اطیعوا اللہ والرسول لعلکم ترحمون۔ اللہ رب العزت نے آپ نو میرے تیرے واسطے اسوات قدوہ بنایا ہے، آپ دی اطاعت دا حکم ہے، آپ دی اتباع دا حکم ہے۔ قرآن مجید دا ایک اور مقام اللہ رب العزت ارشاد فرماندے نے فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ فرمایا دنیا دے لوگو اگر چاندے ہو تو انو اللہ دا قرآن مل جائے، اللہ دی محبت مل جائے، ایمان دی حلاوت مل جائے، او دا ایک کوئی نسخہ ہے، او دا ایک کوئی اصول تے ضابط ہے، فتبعونی، آمینہ دے لال دی اتباع کرو، سرور کائنات دی اتباع کرو، جنہ دا کلمہ پڑھ کے جنہ دے دست مبارک تے بیعت کیتی ہے اس اللہ دے رسول دی اتباع کرو، اللہ تو اڈے نال محبت کرے گا، اللہ تو انو اپنا محبوب بنا
بنا لے گا، اللہ تو انہوں اپنا قرب عطا کر دے گا۔ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، میرے پیغمبر دی اتباع کرو گے، میں پروردگار تواڈے گزشتہ زندگی دے گناہاں نوں معاف کر دیاں گا۔ حضرات مسجد نبوی ہے، مدینہ منورہ ہے، روضہ تم من ریاض الجنہ اندر میرے تیرے پیر و مرشد آقا و مولا جناب محمد صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ تشریف فرمانے، آپ دی موجودگی اندر آپ دیکھ صحابی آئے نے، انہاں دا نام ہے حضرت خلاد بن ربیع رضی اللہ تعالیٰ عنہ، انصاری صحابی نے، جلیل القدر صحابی نے، عظیم المرتبہ صحابی نے، آپ دی بارگاہ اندر آکے سلام دا تحفہ پیش کر دینے تے سرور کائنات علیہ السلام دی موجودگی اندر مسجد نبوی اللہ دے کار دے اندر اے جناب نوافل ادا کر دینے، نماز ادا کر دینے، نوافل ادا کیتے، آپ دی بارگاہ اندر سلام عرض کیتا، اجازت لے کے کارنو جان لگے نے، سرور کائنات علیہ السلام فرمان دینے، ارجے فصلے فَإِنَّكَ لَمْ تُصَلِّ، خلاد واپس آکے نماز پڑھ، تو نماز نہیں پڑھی۔ حضرت خلاد بن ربیع آپ دے سامنے نماز پڑھیے، آپ دے سامنے قیام رکوع تے سجدہ تشہد، آپ دی موجودگی اندر آپ نماز دیکھ رہے نے، اے دے باوجود فرمایا ہے ارجے فصلے فَإِنَّكَ لَمْ تُصَلِّ۔ حضرت خلاد واپس آئے، امام کائنات دے حکم دے مطابق دوبارہ نماز آپ دی موجودگی دے اندر دوبارہ نماز ادا کر دینے، بڑی محبت نال نماز ادا کی تھی، دوبارہ سلام عرض کیتا، جان لگے سرور کائنات نے دوبارہ فرمایا ارجے فصلے فَإِنَّكَ لَمْ تُصَلِّ، خلاد نماز پڑھ، تو نماز نہیں پڑھی۔ حضرت خلاد بن ربیع رضی اللہ تعالیٰ عنہ تیسری مرتبہ سرور کائنات دی موجودگی اندر سینے تے ہاتھ بن لیں دینے، قیام کر دینے، رکوع کر دینے، تشہد کر دینے، سرور کائنات دی موجودگی اندر سجدے کر دینے، نماز مکمل کیتی، آپ دی بارگاہ اندر اجازت لئی سلام عرض کیتا، آپ نے 6 بارہ فرمایا ارجے فصلے فَإِنَّكَ لَمْ تُصَلِّ، خلاد نماز پڑھ، تو نماز نہیں پڑھی۔ میرے بزرگوں، میرے بھائیوں عزیزوں، علماء اکرام، طلباء اعظام، حضرت خلاد نے نماز پڑھی ہے کہ نہیں؟ ایک باری نہیں 3 باری پڑھی ہے۔ تو حضور فرماندے نے خلاد تو نماز نہیں پڑھی۔ اللہ دے پیارے حبیب علیہ السلام دے سامنے مسجد نبوی اندر روضہ من ریاض الجنہ اندر دو جانو ہو کے بہ گئے، آپ دی بارگاہ دے اندر کر دینے، اللہ دے پیارے حبیب علیہ السلام منو اللہ نے جی ہو جائی توفیق عطا کی تھی، میں نماز ادا کی تھی ہے، میری نماز اندر جڑی کمی ہے، جڑی کوتاہی ہے، میری جڑی لغزش ہے، میری جڑی غلطی ہے، تسیوں دی اصلاح فرما دیو نا، آئندہ اس طرح نماز ادا کرانگا۔ تے امام کائنات نے کی ارشاد فرمایا ہے، فرمایا خلاد ویندہ نہیں، صلو کما رأیتمونی اصلی، نماز اس طرح پڑھنی ہے جی میں اللہ دے پیغمبر نے نماز ادا کی تھی ہے، اپنا قیام میرے قیام دے تابع، اپنا رکوع میرے رکوع دے تابع، اپنا سجدہ میرے سجدے دے تابع، اپنا تشہد میرے تشہد دے تابع، اپنے اذکار اپ نماز دے اندر تسبیحات میریاں تسبیحات دی طرح، اے خلاد اپنی نماز میری نماز دے تابع کر لے، میری سنت دے مطابق کر لے، میری نماز دے مطابق کر لے۔ اور آپ ارشاد فرمان دینے فرمایا ثم استقم حتی تطمئن قائما، سنبر کے حتی تطمئن راکعا، ثم اسجد حتی تطمئن ساجدا۔ خلاد قیام اس طرح کریا کر جی میں قیام کرنا، تیرا دل گواہی دے تو میری سنت دے مطابق قیام کر لیا، رکوع اس طرح کریا کر جس طرح میں رکوع کرنا، تیرا دل گواہی دے تو رکوع میری سنت دے مطابق کیتا ہے، سجدہ میرے سجدے دے مطابق کر، تیرا دل و دماغ اس بات تے مطمئن ہوئے کہ تو سجدہ میری سنت دے مطابق ادا کیتا ہے۔ ثم اسجد حتی تطمئن ساجدا، تینو قیام تے اطمینان ہوئے، اپنے رکوع تے اطمینان ہوئے، اپنے سجدے تے اطمینان ہوئے، جدوں ایسی نماز ادا کریں گا اللہ تیری نماز قبول
قبول فرمان گے اللہ تیرے واسطے اس نماز نو نور تے برہان بنان گے ہن تہاڈی خدمت دے اندر میرا سوال ہے کہ حضرت خلاد بن ربیع رضی اللہ تعالیٰ نے جڑی نماز ادا کیتی ہے وہ ساڈی نماز تو تے بہتر نماز سی نا خشوع زیادہ خضوع زیادہ اطمینان زیادہ طمانینت زیادہ سرور کائنات علیہ السلام دی موجودگی اندر حضرت خلاد رضی اللہ تعالیٰ قیام رکوع سجدہ امام کائنات دے قیام رکوع سجدے دے مطابق نہ کرن تے جگہ دے پیر فرمان ارجع فصلے فإنک لم تصلے تے اسی نماز جویں دل کردے اویں پڑھی جائیے دل کیتا ہے تے ہاتھ بن لینے نہیں تے ہاتھ مکمل ہی چھوڑ دیتے نے دل کیتا ہے تے ناف تے بن لینے دل چاہے تے ناف تم ہی نیچے بن لینے تے جڑا نبی کریم علیہ السلام دی سنت دے مطابق رفع الیدین کر دے اسی کہیے مکھیاں جھاڑ دے پیا جڑا بلند آواز نال آمین کہندا ٹاراں دے کے رب نو سناندا پیا جڑا قدم نال قدم ملاندا تے اسی اونوں جناب تانے دئیے تے او دا مذاق اڑائیے اے لتاں چوڑیاں کر کے اللہ دی بارگاہ دے اندر کس طرح کھڑا ہے حضرات امام کائنات علیہ السلام دی ذات باوالا صفات ذات بابرکات اللہ رب العزت نے میرے تیرے واسطے اسوہ تے قدوہ بنا دیتا ہے آپ آئیڈیل نے میرے تیرے واسطے بہترین نمونہ نے اسوہ حسنہ نے اپنی تمام عبادات معاملات غرضے کے دنیا تے سارے A to Z جننے بھی سلسلے نے سرور کائنات دی سنت دے مطابق کرانگے اللہ دی بارگاہ اندر قبول ہے اگر سرور کائنات دی سنت دے مطابق ساڈا عمل نہیں بظاہر کنا اعلیٰ عمل کیوں نہ ہوئے رب دی بارگاہ اندر مقبول عمل ہو سکدا آپ دی سنت یہ بنیاد ہے آپ دی سنت معیار کسوٹی ہے اللہ سبحانہ وتعالی نے آپ نو بہترین نمونہ تے سیمپل بنا کے بھیجے ہے فیکٹری وچوں کوئی سیمپل ملے اور فیکٹری دا مالک کہے مینجن ڈائریکٹر صاحب کہن اے سیمپل ہے اے دے مطابق اوزار تیار کرنا ہے اے سیمپل ہے اے دے مطابق چیز نو تیار کرنا ہے اسی تیار کر کے لے جائیے تو سیمپل تو ہٹ کے ہوئے کمی او دے اندر ہوئے بیشی او دے اندر ہوئے لبائی اندر چڑائی اندر او دے معیار دے اندر تے فیکٹری والا اس مال نو قبول کرے گا یا پھر اس طرح سمجھو ساڑھے کل 500 روپے دا نوٹ ہے سٹیٹ بینک آف پاکستان دی مور ہے تے کوئی سیانا بندہ وہ کہے پہ میں دے تو اچھا کاغذ لینا اے دے تو اچھی پرنٹنگ کروانا اے دے تو اچھیاں تصاویر لگانا اے دے تو لمبائی اندر زیادہ چڑائی اندر نوٹ بنانا تو 500 دا نوٹ بنا کے شاپنگ سینٹر دے اندر چلا جائے وہ نوٹ قبول کیتا جائے گا کیوں اے دے تے سٹیٹ بینک آف پاکستان دی مور نہیں اے سرکار نے جاری نہیں کیتا سرکار دی مور نہیں تیرا نوٹ جالی ہے تے صرف جالی نوٹ اے نہیں کہ شاپنگ سینٹر دے اندر تو خریداری نہیں کر سکتا شاپنگ نہیں کر سکتا تے دے تے مقدمہ قائم کیتا جائے گا جیل جانا پئے گا اور جیڑا نوٹ پاکستان دی سرکار دے نوٹ دے مطابق نہیں بینک آف پاکستان سٹیٹ بینک دی مور نہیں سگنیچر نہیں او نوٹ اس ملک دے اندر چل نہیں سکتا تے جیڑا عمل مدینے والی سرکار دے عمل دے مطابق نہیں وہ عمل بھی رب دی بارگاہ اندر قبول ہو سکدا ام المومنین صدیقہ کائنات سیدہ عائشہ صدیقہ کہو رضی اللہ تعالیٰ عنہ ماشاءاللہ بڑی خوشی ہوئی مسجد دا نام ہی صدیقہ کائنات دے نام تے وے اللہ سبحانہ وتعالی سانو تمام اصحاب ازواج صحابیات دے نال محبت دی توفیق عطا فرمائے صحابہ اکرام میں یار ایمان نے اللہ دا قرآن کہندہ ہے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا
صحابہ اکرام اس امت دیاں مسلمہ ترین ہستیاں معتبر ترین ہستیاں جنہاں دے ایمان نو اللہ نے ساڑے واسطے ایمان معیار قرار دیتا ہے تے ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ صدیقہ بنت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر دے اندر تشریف فرمانے اللہ تعالیٰ نے انہاں نو بھتیجا عطا کیتا ہے حضرت عبد الرحمن نو بیٹا عطا کیتا ہے سیدنا صدیق اکبر نو پوتا عطا کیتا ہے خواتین آ رہیاں نے ماں جی مبارک ہوئے اللہ نے تو انہوں بھتیجا عطا کیتا ہے تسی ہن اونٹ ذبح کر کے عقیقہ کرو گے تسی او دا گوشت تقسیم کرو گے دعوت کرو گے ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ قربان ام المومنین تواڈی سنت دی محبت تے سرور کائنات دی اطاعت اتباع تے ام المومنین کی فرماندیاں نے فرمایا میں اللہ دی پناہ چاہنی ہاں اسی کوئی عمل امام کائنات دی سنت دے خلاف کریے فرمایا بی بی اسی اونٹ ذبح نہیں کرانگے عقیقے اندر گائے تے بچڑا ذبح نہیں کرانگے امام کائنات دی سنت بکرا چھتر ہے اسی آپ دی سنت دے مطابق بکرے 2 ذبح کرانگے 2 چھترے ذبح کرانگے میں اللہ دی پناہ چاہنیاں اسی کوئی عمل کریے او عمل اللہ دے پیارے حبیب دی سنت دے خلاف ہوئے ہن ذرا غور کرو اونٹ مہنگا ہے کہ بکرا مہنگا ہے اونٹ دا گوشت بھی زیادہ ہے قیمت بھی زیادہ ہے گائے اور بچڑے دا گوشت بھی زیادہ ہے قیمت بھی زیادہ ہے مگر عقیقے دے اندر چھترا اور بکرا اللہ دے پیارے حبیب علیہ السلام دی سنت ہے آپ نے حسنین کریمین دے عقیقے کیتے بکرے تے چھترے ذبح کیتے نے میرے تیرے واسطے سنت بکرا تے چھترے جڑا گائے ذبح کردا ہے اونٹ ذبح کردا ہے کٹا ذبح کردا ہے بھینس ذبح کردا ہے اللہ دے پیارے پیغمبر دی سنت نہیں آپ دی سنت دے خلاف ہے اللہ سبحانہ و تعالی نے ساڈے واسطے آپ دی ذات گرامی نو اسوہ حسنہ بنایا ہے آپ نو قدوہ بنایا ہے آپ نو سیمپل تے نمونہ بنایا ہے ہر معاملے دے اندر آپ دی اطاعت کرنی ہے آپ دی اتباع کرنی ہے اگر آپ دی اتباع تے اطاعت تو ہٹ کے کوئی عمل کرانگے تے سرور کائنات فرماندے نے من عملا عملا لیس علیہ امرنا فہو رد دنیا دے لوگو اے نہ کیا کرو حضرت صاحب کی حرج ہے اس طرح کر لئیے تے کی حرج ہے چاول ہی تے پکے سن بریانی تے کھا کے آیا چاول بھی حلال نے کھیری تے کھا کے آیا دودھ بھی تے حلال ہے حضرت صاحب کی حرج ہے تیسرے دن کھانا کھا لئیے میت دے کروں تے کی حرج ہے ساتہ کر لئیے تے کی حرج ہے 10واں کر لئیے تے کی حرج ہے حضرت صاحب کھانے تے کل ہو واللہ پڑھ لئیے تے کی حرج ہے میرے دوستہ حرج ہے وے تیرا اے عمل امام کائنات دی سنت دے مطابق نہیں تے جڑا آپ دے طریقے دے مطابق نہیں آپ نے کھانے تے کل شریف نہیں پڑھے آپ نے کھانے تے درود پاک نہیں پڑھیا آپ نے کھانے تے یاسین نہیں پڑھی آپ نے کھانے تے سرور کائنات علیہ السلام نے درود ابراہیمی نہیں پڑھیا آپ نے بسم اللہ پڑھ کے کھاتا ہے میں تے تمہیں بسم اللہ پڑھ کے کھاوانگے حضرات اس کھانے نو حرام کل ہو واللہ نہیں کر رہی درود شریف نہیں کر رہا سورہ یاسین نہیں کر رہی اس کھانے نو حرام امام کائنات دی سنت دی مخالفت کر رہی حرج وے کہ عمل حضور دی سنت دے مطابق نہیں اللہ دی بارگاہ اندر اوہی عمل مقبول ہے جیدے تے مدینے والے دی مور ہے جیدے تے حضور دی مور نہیں عمل قابل قبول ہے اللہ دے پیارے حبیب حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم تشریف فرمانے امام کائنات علیہ السلام مسجد نبوی دے اندر اپنے صحابہ نو اعلان کر رہے نے واز کر رہے نے امام کائنات علیہ السلام نے فرمایا میرے صحابہ صبح دا سورج طلوع ہون تو پہلا مدینے نو چھوڑ دینا فلاں علاقے دے اندر جہاد واسطے جانا ہے قتال واسطے جانا ہے اللہ دی راہ دے اندر لڑن واسطے جانا ہے تے صبح نماز فجر ادا کر کے سب بار وقت نکل جائے آجے صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین اپنا اپنا زادے راہ
تیار کیتا سواریاں تیار کیتیاں آپ دی اقتداء دے اندر آپ دی امامت دے اندر مسجد نبوی اندر نماز ادا کیتی کیسی عظمت والے نے جنہ نمازاں حضور دے پیچھے پڑھیاں کیسے مقام والے نے جنہ حضور دے جھنڈے دے نیچے جہاد کیتا کیسا اعلیٰ مرتبہ ہے جنہ نے امام کائنات دے چہرہ انور دا بار بار دیدار کیتا اللہ تعالیٰ نے آپ دی مصاحبت دے پاروں انہاں تے جہنم دی اگ نو حرام فرما دیتا حضرات صبح دا سورج طلوع ہون تو پہلا تمام صحابہ رضوان اللہ علیہم اجمعین آپ دے حکم دی تعمیل دے اندر مدینہ چھوڑ کے سفر تے روانہ ہو گئے آپ دے جلیل القدر صحابی نے حضرت عبداللہ بن رواحہ کہو رضی اللہ تعالیٰ فرماندے نے میرے دل دے اندر ایک سوچ آئی دماغ دے اندر ایک خیال آیا کہ عبداللہ جڑے چلے گئے نے کچھ پیدل جا رہے نے کچھ کول بڑیاں کمزور جہیاں سواریاں نے تے تیرے کول تے بڑا مضبوط طاقتور توانا گھوڑا ہے تیز رفتار گھوڑا ہے تے اج دن جمعہ دا ہے جہاد واسطے جانا ہے پتہ نہیں زندگی رہے کہ نہ رہے تے ہو سکتا ہے تیری زندگی دا آخری جمعہ ہے تے جاندی واری آخری مرتبہ حضور دے پیچھے جمعہ ہی پڑھ لے جمعہ ادا کر کے تیز رفتار گھوڑے تے بواں گا نماز عصر تک اپنے ساتھیاں نو مل جاواں گا قافلے دے اندر شامل ہو جاں گا حضرات ویکھو ہن بظاہر نیت کنی اچھی ہے مسجد نبوی اندر جمعہ پڑھاں گا حضور دی اقتداء دے اندر جمعہ پڑھاں گا آپ دا خطبہ سماعت کراں گا آپ دے چہرے دا دیدار کراں گا اور آپ دے چہرے دا دیدار اتنا بڑا مقبول عمل ہے کہ ساری کائنات دے اندر اللہ سبحانہ وتعالی نے اس عمل نو اتنی عظمت تے مقام عطا فرمایا ہے آپ دی حدیث مبارک ہے فرمایا لوگو میری امت دا ایک عام آدمی اللہ سبحانہ وتعالی انہوں حضرت نوح علیہ السلام دی عمر جنی عمر عطا کر دین اور ساری عمر آنکھ چپ کندے برابر اللہ دی نافرمانی نہ کرے ہمیشہ نمازاں پڑھے روزے رکھے ذکر کرے درود پاک پڑھے اللہ دی بارگاہ اندر گڑ گڑائے حاجات مناجات دعاواں التجاواں اللہ دی بارگاہ اندر کرتا رہے عمر نوح دے مطابق عمر گزارن والا نیکی تے عبادت کرن والا اللہ دے پیارے حبیب علیہ السلام فرماندے نے او دی عمر نوح دے مطابق کیتی عبادت ایک پلڑے دے اندر تے میرے صحابی دا ساری زندگی اندر کھڑے کھڑے صرف ایک مرتبہ میرے چہرے دا دیدار دوسرے پلڑے اندر او دی عمر نوح دے مطابق کیتی عبادت بھی میرے ایک مرتبہ دیدار دا جوڑ نہیں ہو سکتا آپ دے چہرے دے دیدار دی اتنی عظمت ہے اتنا مقام ہے اللہ سبحانہ وتعالی نے اس شخص تے جہنم دی اگ نو حرام کر دیتا ہے صرف یہ نہیں کہ جنہیں حضور دا وضحا دا مکھڑا ویکھیا ہے او دے تے جہنم دی اگ حرام ہے حضور فرماندے نے فرمایا من رہا مسلمن لا تمس النارو من رہانی او رہا من رہانی فرمایا لوگو جنہیں ایمان دی حالت اندر منو ویکھیا اللہ تعالیٰ نے او دے تے جہنم دی اگ نو حرام کر دیتا ہے تے جنہیں میرے ویکھن والے نو ویکھیا ہے اللہ نے او دے تے بھی جہنم دی اگ نو حرام کر دیتا ہے جڑا ایک مرتبہ کھڑے کھڑے معمولی جہاں دیدار کردا ہے او دا اتنا اعلیٰ مقام ہے اتنا اعلیٰ مرتبہ ہے تے حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ نے کہیں دینے میں جمعہ آپ دے پیچھے پڑھاں گا خطبہ سناں گا راج راج کے دیدار کراں گا حضرات امام کائنات مسجد نبوی دے اندر جمعہ دا خطبہ دے رہے نے مدینہ منورہ شہر بھی آل ہے مسجد بھی آل ہے مقام بھی آل ہے خطیب کائنات دے خطیباں تو سارے خطیباں دا امام ہے تے سامعین سرور کائنات علیہ السلام دے صاحب امت مسلمان دے معتبر ترین تے مسلمان ترین لوگ نے سرور کائنات علیہ السلام نے خطبہ ارشاد فرمایا امام کائنات فارغ ہوئے ویکھے عبداللہ بیٹھے نے عبداللہ بن رواحہ تینوں تے میں جان دا حکم دیتا سی اللہ دے پیارے حبیب علیہ السلام میرے ماں باپ تواڈی ذات پاک تے قربان ہون بالکل تساں حکم دیتا مینوں انکار کوئی نہیں میرے دماغ دے اندر خیال آیا سوچ آئی میرے دل و دماغ دے اندر فکر آئی پتہ نہیں جا رہا ہاں جہاد واسطے جاواں گا قتال واسطے جاواں گا پتہ نہیں زندگی ہوئے نہ ہوئے تے اللہ دے پیارے حبیب علیہ السلام دی مسجد دے اندر
آخری جمعہ ہی پڑھ جاں آپ دا خطبہ سن لاں آپ دے پیچھے نماز ادا کر لاں آپ دے مکھڑے دا رج رج کے دیدار کر لاں تے نماز جمعہ ادا کر کے تیز رفتار گھوڑا ہے او دے تے بواں گا قافلے نو جا ملاں گا تے سرور کائنات علیہ السلام نے کی فرمایا ہے فرمایا عبداللہ لو انفقت ما فی الارض جمیعا زمین و آسمان دے سارے خزانے سونا چاندی درہم دینار روپیہ پیسہ دکانات مکانات پلاٹ مربع شیم و زر ساری دنیا دی ساری پراپرٹی سارے خزانے تو رب دی راہ دے اندر خرچ کر دے تے تیرا خیال ہوئے میں اونا دے اجر نو پا لواں او ثواب مینوں مل جائے جڑے میرا حکم من کے نماز فجر دے بعد نکل گئے نے فرمایا عبداللہ ساری دنیا دے سارے خزانے خرچ کر کے بھی جنہ میرا حکم من کے سفر شروع کر دیتا ہے عبداللہ تو اونا دے اجر تے ثواب نو پہنچ سکدا حضرات ذرا غور کرو دیدار مصطفیٰ کنی عظمت والی بات ہے مسجد نبوی دی حاضری دا کنہ اجر ہے مسجد نبوی دے اندر نماز پڑھن دا کنہ ثواب ہے آپ دی اقتداء دے اندر جمعہ پڑھن دا کنہ اجر ہے مگر سرور کائنات دے صحابہ جڑے چلے گئے حضور ارشاد فرماندے نے عبداللہ تو انہاں دے مقام نو نہیں پا سکدا انہاں دے اجر و ثواب نو نہیں پہنچ سکدا کیوں اللہ دا قرآن کہندا ہے وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا میرے پیغمبر جو عطا کرن انہوں سینے نہ لالو جڑی بات تو منع کرن فوراً رک جاؤ جو حکم دین او دی تعمیل کرو جو کرن او سنت دی اتباع کرو آپ دی اطاعت تے آپ دی اتباع اے دین دی اصل ہے دین دی بنیاد ہے امام کائنات دی حدیث مبارکہ من احب سنتی فقد احبانی ومن احبانی کان معی فی الجنہ فرمایا دنیا دے لوگوں میرے نال محبت ہو کر دے جڑا میری سنت عمل کر دے میرے حکم نو مند ہے میرا کہنا مند ہے میری اطاعت کر دے میری اتباع کر دے جڑا میری سنت عمل کر دے میری سنت نال محبت کر دے قیامت دا دن ہوئے گا اللہ انہوں جنت عطا کرنگے جنت دے اندر میرا ساتھ بھی عطا کرنگے اللہ سبحانہ وتعالی سانو امام کائنات علیہ السلام دی اتباع کرن دی آپ دی سنت دے مطابق عمال بجا لے آن دی توفیق عطا فرمائے سرور کائنات علیہ السلام دے صحابہ حضرت عثمان بن مظعون رضی اللہ تعالیٰ حضرت علی المرتضی حیدر کرار رضی اللہ تعالیٰ حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ عنہما یہ تین صحابہ تین دوست آپس دے اندر بیٹھے نے تے آپس اندر ڈسکس کر رہے نے نبی کریم علیہ السلام دی عبادت نماز ذکر اذکار اللہ دا خوف تے اللہ دا ڈر آپ علیہ السلام دے اندر کننے آپ دی عبادت کنی زیادہ ہے تے ساڑی عبادت کنی کم ہے آپس اندر گفتگو ہو رہی ہے تے کہیں دے نے آپ دی دن دی عبادت دے احوال اور کیفیت تے ساڑے سامنے میں تے رات نو آپ اپنے گھر تشریف فرما ہوندے نے رات دے ٹائم آپ کنی عبادت کر دینے کنی رات دا کنہ حصہ جاگ دینے کنی تلاوت کر دینے کنی عبادت کر دینے ذکر اذکار کر دینے وہ دے بارے سانو نہیں پتا تے چلو امام کائنات علیہ السلام نو پوچھئے تے اسیں بھی آج دے بعد زیادہ عبادت کریے دن نو بھی تے زیادہ عبادت کریے رات نو بھی اللہ تعالیٰ سانو بھی یہ ہو جی سوچ عطا فرمائے ساڑی سوچ دنیا داری سیم و زر بینک بیلنس بچیاں دا روزگار دولت شہرت عزت وقار دنیا دے معاملات دے اندر مسابقت اللہ تعالیٰ سانو نیکی تے اچھائی دے کماں دے اندر اگے ودن دی توفیق عطا فرمائے یہ تینوں جلیل القدر سے آبا امام کائنات دے در دولت تے دروازے تے دستک دیتی صدیقہ کائنات رضی اللہ تعالیٰ عنہ دروازے تے کون علی عبداللہ بن عمر بن عاص عثمان بن مظعون رضوان اللہ علیہ مجمعین کیسے آنا ہویا ہے اللہ دے پیارے حبیب علیہ السلام نو ملن واسطے رات دی عبادت دے احوال اور کیفیت نو معلوم کرنے واسطے صدیقہ کائنات فرمان دیئے نے آپ گھر تشریف فرما نہیں ام المومنین تسی دس دے ہو آپ رات نو کنی عبادت کر دینے فرمایا کئی مرتبہ ادھی رات نو بیدار ہو جان دینے لمبا قیام
قرآن مجید دی تلاوت، لمبے رکوع تے لمبے سجدے، اللہ دی تسبیح تحلیل تے تمجید، اللہ سامنے دعاواں تے التجاواں، حاجات تے مناجات، اللہ کے رونا تے گڑ گڑانا، امت واسطے دعاواں کرنیاں۔ کئی مرتبہ ادھی رات تو بھی پہلا بیدار ہو جاندے نے، اپنے رب دی عبادت کردے نے، ذکر اذکار کردے نے، قرآن مجید دی تلاوت کردے نے، اپنے رب نو یاد کردے نے۔ یہ تینوں صحابہ کہندے نے آپ سارے نبیاں دے امام نے، رسولاں دے سردار نے، آپ معصومان الخطا نے۔ آپ قیامت والے دن رب دی جنت دا دروازہ کھلوان گے، آپ قیامت والے دن ساقی کوثر ہون گے، شافع محشر ہون گے۔ آپ دی شفاعت دی وجہ نال اللہ کروڑاں تے ارباں لوگاں نو اپنی جنت دا داخلہ عطا فرمائے گا۔ اسی گناہگار ہاں، خطا کار ہاں، آپ معصوم نے۔ ساڈا دن رب دی بغاوت تے معصیت تے نافرمانی اندر گزردا ہے، ساڈیاں راتاں رب دی معصیت اندر گزردیاں نے۔ تے انہاں وچوں ایک صحابی کہندے نے میں اج دے بعد ساری زندگی کدے روزہ نہیں چھوڑاں گا، ساری زندگی ہمیشہ ہی روزہ رکھاں گا، روزانہ روزہ۔ دوسرے کہندے نے اج دے بعد میں رات نو آرام نہیں کراں گا، ساری رات بیدار رہ کے اپنے رب دی عبادت کراں گا، قیام رکوع تے سجدے کراں گا، ذکر اذکار کراں گا، دعاواں التجاواں کراں گا، حاجات مناجات رب دے سامنے رکھاں گا۔ تیسرے کہندے نے میں نکاح نہیں کراں گا، شادی نہیں کراں گا، بیوی بچے نہیں ہون گے، گھر دا جھنجل نہیں ہوئے گا، ہر ویلے رب دی عبادت ہی کردا رہواں گا، مسجد دا اعتکاف کردا رہواں گا۔ حضرات امام کائنات علیہ السلام دی زوجہ محترمہ ام المومنین صدیقہ کائنات رضی اللہ تعالی عنہ نے انہاں تیناں دے خیالات سماعت فرمائے۔ اے تینوں چلے گئے، امام کائنات آئے تے سرور کائنات دی بارگاہ جلیلہ بارگاہ اقدس دے اندر صدیقہ کائنات نے انہاں تیناں صحاب دے انہاں دے آپ علیہ السلام دی بارگاہ اندر خیالات تے خواہش تے منشا آپ دی بارگاہ اندر پیش کی تھی۔ حضرات حدیث دے لفظ نے امام کائنات دا چہرہ مبارک غصے نال متغیر ہو گیا، غصے نال سرخ ہو گیا۔ حدیث دے لفظ نے اس طرح لگدا ہے جی میں آپ دے چہرہ پر انوار تے سرخ انار نچوڑ دیتا گیا ہے۔ غصے نال چہرہ مبارک سرخ ہے۔ صحابہ نو طلب کیتا، پیغام بھیجیا، بلوایا، تینوں سامنے بٹھا کے حضور فرماندے نے کل تم قضا و قضا، قضا و قضا۔ تو اس طرح دے خیالات، خواہش، منشا، تمنا، اس طرح دی سوچ فکر دا اظہار کیتا ہے۔ کہندے نے نام اللہ دے پیارے حبیب علیہ السلام لبیک و سعدیک، بالکل اسی اس طرح دے ارادیاں دا اظہار کیتا ہے۔ تے امام کائنات علیہ السلام نے کی ارشاد فرمایا ہے، حضرات ذرا غور کرنا، میرے تیرے واسطے سبق ہے، میرے تیرے واسطے نصیحت ہے۔ سرور کائنات علیہ السلام فرماندے نے فرمایا فمن راغب عن سنتی فلیس منی۔ سرور کائنات فرماندے نے انا اصوم و افطر، میرے صحابہ میں رات نو آرام بھی کرنا، میں رات نو آرام بھی کرنا تے رات نو رب دی عبادت بھی کرنا، کدے روزہ رکھنا کدے روزہ چھوڑ دینا، ساری رات بیدار رہنا ہمیشہ میری سنت نہیں، ہمیشہ روزہ رکھنا میری سنت تے میرا طریقہ تے میری شریعت نہیں، روحانیت اختیار کرنا، بیوی بچے نہ ہون گے ہمیشہ اللہ دی عبادت کرتے رہاں گے۔ فرمایا میرا طریقہ نہیں، میریاں بیویاں نے آرام بھی کرنا، سونا بھی روزہ رکھنا بھی چھوڑ بھی دینا۔ فمن راغب عن سنتی فلیس منی، میرے صحابہ جڑا میرے طریقے نو چھوڑ دیندا ہے، میری سنت نو چھوڑ دیندا ہے، اپنی مرضی منمانی، اپنی سوچ، اپنی فکر، اپنی رائے تے اپنے دماغ دے مطابق عمل کردا ہے، سرور کائنات فرماندے نے میں او دا نبی نہیں تے او میرا امتی۔ فمن راغب عن سنتی فلیس منی۔ ذرا غور کیجئے، روزہ رکھنا کنا اعلیٰ عمل ہے۔ اللہ دے پیارے حبیب علیہ السلام فرماندے نے جڑا بندہ ایک روزہ رکھدا نفلی روزہ اللہ تعالیٰ دی رضامندی واسطے، اللہ دی خوشنودی واسطے، اللہ تعالیٰ او دے چہرے تو جہنم 70 خندقاں تک دور کر دیندے نے۔ ایک خندق دا فاصلہ انہیں جویں زمین تو آسمان دا فاصلہ ہے۔ رات دی نماز، اللہ رب العزت دا قرب،
ولایت دا ذریعہ ہے، ولایت دا سبب ہے۔ تو امام کائنات علیہ الصلوۃ والسلام فرماندے نے ساری رات عبادت کرنا میری سنت میرا طریقہ نہیں، میری شریعت نہیں، رہبانیت لا رہبانیت فی الاسلام، ترک دنیا تے اللہ رب العزت دے دین تے ہمیشہ ہی دنیا نو چھوڑ کے تے رہبانیت اختیار کرنا، علاقیاں نو چھڑ دینا، بیوی بچے خانگی نظام نو چھوڑ کے ہمیشہ عبادت دے اندر مصروف رہنا۔ فرمایا میری شریعت نہیں، میری سنت نہیں، اتبعوا ما انزل الیکم من ربکم ولا تتبعوا من دونہ اولیاء۔ اللہ نے جو آپ دے قلب اطہر تے نازل کیتا ہے او دی اتباع کرنی، او دے پیچھے چلنا ہے، آپ دی اطاعت، آپ دی اتباع، آپ دی سنت، آپ دا طریقہ، آپ دا منہج، او دے مطابق ساڈی زندگی گزرے گی۔ اللہ اعمال قبول فرمان گے۔ اگر آپ دی سنت تے آپ دے طریقے تو ہٹ جائیں گے، عمل کنا اعلیٰ کیوں نہ ہوئے، رات دی عبادت کیوں نہ ہوئے، دن دا روزہ کیوں نہ ہوئے، مسجد دا اعتکاف کیوں نہ ہوئے، اگر آپ دے طریقے دے مطابق نہیں تے اللہ دی بارگاہ اندر قبول۔ تے جیڑا عمل آپ دی سنت دے مطابق کیتا جاندہ ہے، اگرچہ عمل چھوٹا کیوں نہ ہوئے، آپ دی حدیث مبارک ہے احب الاعمال الاللہ ادومھا وان قلا۔ سرور کائنات فرماندے نے لوگو اللہ دے ہاں وہ عمل بڑا ہی محبوب ہے جڑا میری سنت دے مطابق ہے، بے شک چھوٹے تو چھوٹے کیوں نہ ہوئے، وہ دیتے ہمیشگی اختیار کیتی جائے۔ اللہ تعالیٰ میری سنت تے ہمیشگی اختیار کرنے والے نو اپنا محبوب بنا لیں دے۔ اور آپ ارشاد فرماندے نے جڑا بندہ میری سنت دے مطابق وضو کر دے، وضو کر کے سنت دے مطابق وضو دی دعا پڑھ دے، ہن ذرا غور کرو کڈا کو عمل ہے وضو کرنا، معمولی جہا چھوٹا جہا عمل، کنیاں ساڈے کول آسائشاں نے، سہولتاں نے، گرم پانی دی سہولت ہے، تازہ پانی دی سہولت ہے، بہترین مسجداں، سردی دے موسم دے اندر گرم، گرمی دے موسم دے اندر ٹھنڈیاں، سردیاں دے اندر گرم پانی، گرمیاں دے اندر ٹھنڈا پانی، تمام سہولیات موجود نے۔ تے اللہ دے پیارے حبیب علیہ الصلوۃ والسلام فرماندے نے جڑا میری سنت دے مطابق وضو کردا ہے، وضو دی دعا پڑھدا ہے، اللہ تعالیٰ اپنی رحمت فرما کے او دے واسطے جنت دے 8 دروازے ہی کھول دیندے نے۔ سنت دے مطابق صرف وضو کیتا ہے۔ آپ فرماندے نے جنہیں میری سنت دے مطابق وضو کیتا، وضو دی دعا پڑھی، مسجد دے اندر 2 رکعت نفل ادا کیتے، اللہ دیتے نیراسی نے، اللہ تعالیٰ اے دے واسطے جنت دے دروازے نو کھول دیندے نے۔ میرے دوستو، میرے بزرگو، ہر عمل دے اندر نماز، روزہ، حج، زکات، غمی، خوشی، معاملات، اخلاقیات، عبادات، غرضے کے ساری زندگی دے اندر امام کائنات ساڈے واسطے اسوہ حسنہ نے۔ آپ دی سنت، آپ دا طریقہ، آپ دی شریعت او دے مطابق عمل کرانگے، اللہ تعالیٰ قیامت والے دن جنت بھی عطا کرنگے، آپ دا ساتھ بھی عطا کرنگے۔ اور شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ تعالیٰ علیہ اپنی محبت نشاور کر کے اور فرمایا کرتے سن جنہیں سنت عمل کرتے نے، فرماندے نے قیامت دا دن ہوئے گا نال پیار دے کول بٹھان مینو آکھن پی کوثر میں پلان والا، نال پیار دے کول بٹھان مینو آکھن پی کوثر میں پلان والا، تے بجھ گئی سونا نظر آیا مل پیا قرآن سنان والا۔ نال پیار دے دعا کرو اللہ شیخ القرآن دی قبر نو جنت دا باغ بنائے، اللہ جنت دے اندر انہاں دے درجات بلند فرمائے، اور اللہ تعالیٰ سانو حضور دی سنت دے مطابق ساری زندگی گزارن دی توفیق عطا فرمائے۔ نال پیار دے کول بٹھان مینو آکھن پی کوثر میں پلان والا، تے بجھ گئی سونا نظر آیا مل پیا قرآن سنان والا، تقدیر میری اج چمک اٹھی کتھے میں تے کتھے او شان والا، حسین رج رج ویکھ رسول سونا نالے پڑھ سبحان بنان والا۔ اللہ سبحانہ وتعالی آپ دی سنت، آپ دا طریقہ، آپ دا منہج، آپ دی عقائد، آپ دی عمال اپنان دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔ ماشاءاللہ
حضرت مولانا فضیلت الشیخ مفتی کفایت اللہ شاکر حافظہ اللہ تعالی بہت ہی احسن انداز میں پیارے رسول علیہ الصلاۃ والسلام کی اتباع کی دعوت دے رہے تھے۔ اللہ تعالیٰ سے دعا ہے کہ اللہ تعالیٰ ہمیں اپنے محبوب نبی کریم رؤوف الرحیم علیہ الصلاۃ والسلام کی دل و جان سے اتباع کرنے کی توفیق عنایت فرمائے۔